ایک بہت بڑا گویا تے کمینہ قسم دا انسان رجب بٹ جڑا یوٹیوبر تے ٹک ٹاکر ہے انہیں برسے عام تے سرے عام حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ گالیاں نکالیاں. حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ بعد ابو سفیان رضی اللہ تعالیٰ عنہ گالیاں نکالیاں بلکہ العیاذ باللہ کیا اندے جد تے لعنت. اللہ میری توبہ کہ جس دے اندر نبی علیہ السلام دی بیوی حضرت ام حبیبہ رضی اللہ تعالیٰ عنہ بھی موجود نے. کون ام حبیبہ ہے؟ حضرت امیر معاویہ دی سکی بہن ہے, حضرت ابو سفیان دی بیٹی ہے, نبی علیہ السلام دی زوجہ ہے تے تمام مومنہ دی ماں ہے. اس ظالم نو پتہ نہیں جیڑا اپنی بہن نو نچان والا, اپنی ماں نو نچان والا, اپنی بیوی نو نچان والا ایک بازاری قسم دا بندہ نبی دے صحابی دے بارے مندہ بولے, نبی دے صحابہ دی جد تے ایسے گندے الفاظ بولن والا. میرا ایمان کہندا ہے, میرا وجدان کہندا ہے او ظالم رجب بٹ تیری جد تے لعنت ہوئے, تیرے خاندان تے لعنت ہوئے, تیرے کنبے قبیلے تے لعنت ہوئے. اور ظالم نبی علیہ السلام دے صحابہ ہر برائی تو اللہ نے پاک کیتا ہے, تیرے تے لعنت ہو سکتی ہے, تیرے خاندان تے لعنت ہو سکتی ہے. جب تک نبی دے صحابہ دے غلام زندہ نے انشاءاللہ العزیز چونکا اندر, چرستے اندر, جلوس دے اندر برملا اللہ دے فضل و رحمت دے نال نبی دے ایک ایک صحابی دی عظمت بھی بیان کرتا رہے گا, شان و شوکت نو بھی بیان کرتا ہی رہے گا انشاءاللہ. اسی اہل بیت دی بھی عظمت بیان کرنے والے, صحابہ دی عظمت بھی بیان کرنے والے. تواڈے کول میں قراردار رکھنا چاہنا, میں موجودہ حکومت اگے بھی اپیل کرانگا. کئی مسائل ایسے کہ جس سے کمپرومائز نہیں, ورنہ ملک دے حالات خراب ہون گے. میری آواز ریکارڈ ہو رہی ہے, میں موجودہ حکومت اگے بھی اپیل کرانگا, میں اپنے محافظ ادارے اگے بھی اپیل کرانگا, میں اپنی ایجنسی دے اگے بھی اپیل کرانگا. اس ظالم دے پاسپورٹ نو بین کیتا جائے, اس دے شناختی کارڈ نو بین کیتا جائے, اے باہر ملک اندر نہ جائے. اس ظالم نو قرار سزا دیتی جائے کہ جس نے سرے عام نبی علیہ السلام دے صحابہ دی گستاخی کیتی ہے. کیوں جی تانوں قراردار منظور ہے؟ نبی دے صحابی دی گستاخ دی سزا ہونی چاہیے. اس ظالم رجب بٹ نو قرار سزا دیتی جائے تاکہ تمام لوگاں نو پتہ چل جائے اے ملک کلمہ طیبہ تے حاصل کیتا گیا ہے. اے نبی دے گستاخاں نے ملک نو حاصل نہیں کیتا, اے نبی دے صحابہ دے یاراں تے غلاماں نے ملک نو کلمہ طیبہ دی بنیاد تے رکھیا گیا ہے. اے ملک دے اندر اسلام دا بول بالا ہے, اس ملک اندر رہن والے, اسلام نو ماننے والے, اہل بیت نو ماننے والے, اصحاب پیغمبر نو ماننے والے, جو بھی نبی دے صحابی دی گستاخی کردا ہے انہوں سخت تو سخت سزا دیتی جائے, باہر نہ نکالے آ جائے. کیوں جی یہ قراردار منظور ہے؟ اس رجب بٹ نو سخت تو سخت سزا دیتی جائے. میری موجودہ حکومت اگے اپیل ہے, آقا دے صحابہ نال دوستی بنا, جڑے سچے دین اسلام دے گواہ, بڑے با وفا با کمال دے سدے صحابہ, بڑے با وفا با کمال دے سدے, دکھ سکھ وچ نال نال دے سدے, نال دے سدے.